أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے۔ دوستو میں محمد عمران اسلم وڑائی، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ سب تو پہلے جو دوست نویں ہو اپنے چینل نو لائک کرو سبسکرائب کرو تاکہ تواڈے تک مزید اچھے تو اچھے جانوراں دی ویڈیو جڑی آندی رہے۔ دوستو اج انشاءاللہ تواڈے واسطے چار جانوراں دی ویڈیو لے کے حاضر ہوواں گے۔ دو گاواں سوئیاں نے دوستو اس ویڈیو وچ، دو گاواں وکدیاں نے، انہاں دی علیحدہ ویڈیو ہے، وہ بھی انشاءاللہ اج ہی اپلوڈ کراں گے۔ باقی لینے دینے نصیب نے دوستو، سودے نصیباں دے نے۔ دیکھو جانور پسند کرو، کسی دے پسند آندا ہے تے رابطہ کر سکدے ہو، سکرین تے نمبر چل رہے ہوندے ہیں جی، واٹس ایپ ایمو تے کال کر سکدے ہو جی۔ باقی دوستو انہاں دی نال نال تھوڑی تھوڑی ڈیٹیل میں دس دینا، اس تو علاوہ کوئی گل رہ جی دوستو کال کر سکدے ہو۔ دوستو یہ گاواں دو تہاڈے سامنے جی، جرسی، ایک پیور جرسی، ایک جرسی کراس ہے جی، تے دوویں گاواں سوئیاں نے، دوواں گاواں دے مگر دوستو بچے نے، ایک لاکھی دا ہے بچہ جی، دوجی جرسی او دا بڑا بچہ جی۔ لاکھی دی دوستو چوائی وی لاکھی جی، انشاءاللہ دوجی دی چوائی لا دے، دوسرا دن ہے دوستو اینوں سوئی نوں۔ اس تو علاوہ جڑی دوجی جرسی ہے او تقریباً پانچ سات دن ہو گئے ہونے سوئی نوں، ماشاءاللہ جی بہت آلہ تے وڈیاں پاریاں گاواں جی، اللہ پاک انہاں دی زندگی کرے، اللہ سال امے کرے جی۔ دوستو چوائی ویکھنی ماشاءاللہ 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 ضرور کرنی ہے، لینے دینے نصیب نے دوستو، ماشاءاللہ جی دو دو بالٹیاں دودھ دینے والی گاں ہے جی، اللہ پاک دے سال امے کرے، اللہ پاک دی زندگی کرے جی۔ دوسرا صبح دوستو سوئی، اج تقریباً اینوں دوسرا دن ہے سوئی نوں، اج دوسرا دن ہے اینوں سوئی نوں، ماشاءاللہ علی بول ہے دوستو، پنجی تو چھبی لیٹر موجودہ گاں کو دودھ دے، قد کوٹھے جی ڈک ویڈ ہے دوستو، وڈی اچی لمی کراس ویڈ ہے دوستو، ماشاء اللہ جی ماشاء اللہ، اللہ جو سال میں چوائی بھی دیکھنی ہے، گانا تھان چڈا باڈی کراس گان، تے وڈی گان تے وڈے دو گان لی گان، دوستو 30-35 لیٹر دا گان پار ہی کونی، دوسرے دن گان کو تقریباً 25-26 لیٹر دودھ دے۔ جڑا دل ہے جڑا دوست چاہ کے چوائی کرنا چاہتا ہوئے اپنی چوائی کر سکتا ہے، 3-4 ٹائم چوائی کر کے گان لے۔ باقی دوستو پایا لئی دا جنہ پاؤ دے انہیں دودھ دے دی جی، ماشاء اللہ جی، اللہ پاک دی زندگی کرے، اللہ دے سال امے کرے جی۔ دوسری گائیں دوستو دے کول بھی تقریباً 25-26 لیٹر دودھ دے، جرسی کول بھی، وہ بھی اپنا آپ دستی سونے تھان چڈے جی، کھلے چڈیا جی۔ آخر تے دوستو دی ویڈیو میں لائی جرسی گاں دی، وہ مگر بھی بچہ ہے، وہ بھی سوئی ہے دوستو، ماشاء اللہ جی، لینے دینے دوستو نصیب نے۔ کسی دوست نو کوئی جانور پسند ہوئے رابطہ کر سکتا ہے جی۔ باقی ان شاء اللہ جی نویں ویڈیو پھر ملیں گے، اللہ حافظ، دعاواں یاد رکھنا جی، اپنا خیال رکھنا ہے، فی امان اللہ جی، رب رکھ۔
ماشاءاللہ ہوس گائی نالو یائی صاحب آئے بات نہیں ماشاءاللہ دنیا بچیاں رہیں ماشاءاللہ بابا جی ماشاءاللہ اے چوتھی چوائی ہے جی ماشاءاللہ جی اے